ہوش کار بندیاں چھڈ دے نادانیاں، ہوش کار بندیاں چھڈ دے نادانیاں، تیریاں ہی کیتیاں تیرے اگے آنیاں، تیرے اگے آنیاں، ساتھیاں تے تیریاں نے ساتھ نہیں نبھاونا، بیلیاں تے تیریاں نے ساتھ نہیں نبھاونا، کلا ایتھے آیا تے کلا ایتھوں جاونا، اور رات بھی نہیں رکھنا، رات بھی نہیں رکھنا، تیرے دل جانیاں تیریاں ہی کیتیاں تیرے اگے آنیاں، تیرے اگے آنیاں۔ ہر قسم دی حمد و ثنا، بڑھائی کبریائی تعریفات اس اللہ رب العزت وحدہ لا شریک دی ذات واسطے خاص ہے، جو اللہ اس کائنات دا مالک رازق ہے۔ ان اللہ علی کل شیء قدیر فعال لما یرید، اور انسان دی شہرک تو قریب ہے۔ ہمہ قسم دے درود و سلام آقا دو جہاں امام الانبیاء، شافی محشر، ساقی کوثر، آمینہ دلال، میرے و تساں دے پیر و مرشد جگاں دے پیر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذاتی گرامی تے۔ محترم سامعین حضرات، عزیز بزرگوں، ساتھیوں، بھائیوں، پردہ نشین سننے والی معززات مکرمات اسلامی روحانی ماؤں اور بہنوں، اللہ رب العالمین دی بارگاہ دے اندر التجا اور دعا ہے کہ اللہ ساڈا اج دا ایتھے مل بیٹھنا، قرآن احادیث دیاں باتاں سننا سنانا، اللہ اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما کے کل قیامت والے دن ذریعہ نجات بنائے۔ سامعین، اللہ رب العالمین دا قانون ہے، اللہ رب العالمین نے اس پوری کائنات میں تخلیق فرمایا، پھر انسان واسطے اللہ تعالی نے پوری کائنات دے اندر طرح طرح دیاں نعمتاں، طرح طرح دیاں آسانیاں، گویا کہ ہر چیز انسان واسطے اللہ نے بنائی۔ اے دنیا، اے کائنات انسان بندے واسطے، مومن واسطے کی چیز ہے اور ایدی مثال کی ہے۔ نبی علیہ السلام نے فرمایا کہ دنیا دی زندگی مومن بندے واسطے دار الامتحان ہے، دار العمل ہے، کہ بندہ اس دنیا دے اندر امتحان دے اندر گزر رہا ہے، عمل کر رہا ہے، اور ایدہ نتیجہ، ایدہ رزلٹ اللہ فرما رہے ہیں کہ کل قیامت والا دن ہوئے گا، اسی ایک ترازو مقرر کرانگے، ایک میزان لگایا جائے گا، اور انسان دے سارے اعمال، انسان دیاں ساریاں نیکیاں اس ترازو دے اندر اسی دا وزن کرانگے۔ اللہ رب العالمین دے قرآن پاک دی آیت مبارکہ سورۃ الانبیاء آیت نمبر 47 دے اندر اللہ رب العالمین فرما رہے ہیں دنیا کائنات دے لوگو، وَنَضَعُ الْمَوَازِينَ الْقِسْطَ لِيَوْمِ الْقِيَامَةِ فَلَا تُظْلَمُ نَفْسٌ شَيْئًا، اور وہ میزان لگے گا، ترازو لگے گا، فَلَا تُظْلَمُ نَفْسٌ شَيْئًا، کہ اللہ فرماندے نے کسے دی حق تلفی نہیں ہوئے گی، کسے دنال ظلم و زیادتی نہیں ہوئے گی۔ وَقَفَا بِنَا حَاسِبِينَ، اللہ کیوں نہیں ہو سکتا وعدہ گھاٹا؟ اللہ فرما رہے نے وَقَفَا بِنَا حَاسِبِينَ، کیونکہ اپنے بندیاں دا حساب و کتاب میں خود آسمانہ والا رب لمانگا۔ تے جدوں انسان دی مومن بندے دی سوچ بن جائے کہ میں اپنا اعمال نامہ، میں اپنا امتحان اس رب نو دینا ہے۔ دیکھو نا دنیا دے اندر اسی کسے عدالت دا سامنا کرنا ہوئے،
کسے جج دے سامنے پیش ہونا ہوئے، کچہری دے اندر ساڈا کیس ہوئے، تے ایتھے بندہ بڑیاں کوششاں کردا ہے کہ کسے نہ کسے طرح وکیلاں نو خرید لیا جائے، ججاں نو رشوت دے دتی جائے، جھوٹے گواہ خرید لے جان۔ یہ تے دنیا دا معاملہ۔ اللہ فرما رہے نے اسی خود اپنے بندے دا حساب لواں گے، نہ اتھے کوئی جج ہوئے گا، نہ کوئی وکیل ہوئے گا، نہ کوئی گواہ ہوئے گا۔ اللہ فرماندے میں خود ہوواں گا تے میرا بندہ میرے سامنے کھڑا ہوئے گا۔ تے جدوں یہ سوچ اور فکر ساڑے ذہن دے اندر آ گئی، جدوں مومن بندے نے تسلیم کر لیا کہ میں اپنا حساب تے یار اپنے والدین نو نہیں دے سکدا، میں اپنا حساب اپنے ذمہ دار، کیونکہ کوئی بندہ ملازمت کردا ہے اپنے مالک نو حساب و کتاب دین دے اندر مشکل سمجھدا ہے، کچہری دے اندر جا کے عدالت دے اندر کھڑا ہونا ہوئے بندہ پریشان ہو جاندا ہے، تے اس رب دے سامنے کھڑا ہو کے میں اپنے ایک ایک اعمال دا کیویں حساب دواں گا۔ اسی حوالے دنال چند سبق، چند ملفوظات قرآن و حدیث دے اندروں میں تساں احباب دے سامنے رکھنا چاہنا۔ آئیے ذرا غور کرنا، اللہ رب العالمین دا قرآن اس بات دا اعلان کر رہا ہے کہ کائنات دے لوگو رائی دے ذرے برابر بھی جڑے تواڈے اعمال نے انہاں دا بھی وزن کیتا جائے گا۔ رائی دا ذرہ اوے کہ جڑی ساڈی عام اکھ دیکھ ہی نہیں سکدی، لیکن اللہ ایک ایسا میزان مقرر کرن دے، ایک ایسا ترازو لگے گا کہ اتھے ذرہ ذرہ جڑا ہے او دا بھی وزن کیتا جائے گا۔ آئیے ذرا غور کرنا، اللہ رب العالمین دا قرآن اعلان کر رہا ہے، میرے اور تساں دے محبوب پیغمبر امام الانبیاء رحمت کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے، آواز کھولو تھوڑی جی، نبی علیہ السلام دے سینہ پاک تے اللہ رب العالمین نے قرآن نازل فرمایا۔ اللہ اکبر کبیرہ، اللہ فرما رہے نے دنیا کائنات دے لوگوں، بسم اللہ الرحمن الرحیم، وَنَضَعُ الْمَوَازِينَ الْقِسْطَ لِيَوْمِ الْقِيَامَةِ فَلَا تُظْلَمُ نَفْسٌ شَيْئًا وَإِن كَانَ مِثْقَالَ حَبَّةٍ مِّنْ خَرْدَلٍ أَتَيْنَا بِهَا وَكَفَى بِنَا حَاسِبِينَ۔ اللہ اللہ میں قربان جاواں چیچا وطنی دے رہن والے ہو، اللہ دی قسمیں میری گل نہیں، کسے مفتی بات نہیں، کسے عالم تے کسے پروفیسر ڈاکٹر دی گل نہیں، بلکہ اللہ رب العالمین دا قرآن سورت انبیاء ہے۔ اللہ خود اعلان فرما رہے نے، اللہ ایمان والیاں نو مخاطب کر رہے نے، فرمایا وَنَضَعُ الْمَوَازِينَ الْقِسْطَ لِيَوْمِ الْقِيَامَةِ، اور اسی قیامت والے دن ایک ترازو مقرر کرانگے، اسی قیامت والے دن ایک میزان مقرر کرانگے۔ اللہ جی اوتھے کی ہوئے گا؟ اللہ فرماندے نے فَلَا تُظْلَمُ نَفْسٌ شَيْئًا، کسے بھی انسان دے نال، کسے بھی جان دے نال نا انصافی نہیں ہوئے گی۔ کوئی بندہ نہیں کہے گا اللہ میرے نال زیادتی ہوئی ہے، کوئی بندہ نہیں کہے گا اللہ میرے حق نو تلف کر لیا گیا ہے۔ وَإِن كَانَ مِثْقَالَ حَبَّةٍ مِّنْ خَرْدَلٍ أَتَيْنَا بِهَا وَكَفَى بِنَا حَاسِبِينَ۔ اور اللہ فرماندے نے اسی رائی دے ذرے برابر بندے دے عمال دا وزن کرانگے، وَكَفَى بِنَا حَاسِبِينَ، تے خود ہی اسی اپنے بندیاں دا حساب لوانگے۔ آئیے حضرات محترم غور کرنا، توجہ کرنا، جدوں ذہن دے اندر اے بات بیٹھ جائے کہ میں اپنا حساب اپنے رب نو دینا ہے، پھر اللہ دی قسمیں انسان مسلمان کدی بھی گناہ نہیں کرے گا۔ جدوں ذہن دے اندر بات بیٹھ جائے میں
میں اپنے خالق دا سامنا کرنا ہے اوتھے میں جھوٹ بھی نہیں بول سکدا اوتھے سفارشاں بھی نہیں چل سکدیاں آئیے ذرا قرآن پاک دا دوسرا مقام ہے اللہ فرما رہے نے دنیا کائنات دے لوگوں کل قیامت دا دن ہوئے گا ہر ایک بندے دا نامہ اعمال دے سامنے کر دیتا جائے گا اے دے عمل اے دے گلے دے اندر لٹکا دیتے جان دے فرمایا بسم اللہ الرحمن الرحیم وَكُلَّ إِنسَانٍ أَلْزَمْنَاهُ طَائِرَهُ فِي عُنُقِهِ وَنُخْرِجُ لَهُ يَوْمَ الْقِيَامَةِ كِتَابًا يَلْقَاهُ مَنشُورًا اقرأ كِتَابَكَ كَفَى بِنَفْسِكَ الْيَوْمَ عَلَيْكَ حَسِيبًا اللہ فرما رہے نے ہر جو انسان عمل کر رہا ہے اے دے گلے دے اندر اے دے اعمال لٹکا دیتا جائے گا قیامت والے دن اللہ فرمان دے اقرا کتابک کفا بنفسک اليوم علیک حسیبا اے میرے بندے دیکھ لے اپنے نامہ اعمال نو اللہ فرمان دے نے اسی اس کتاب نو کھول کے اے دے سامنے پیش کر دواں گے اے اس کتاب نو کھلا ہویا پائے گا انسان دیکھے گا اللہ سونیا آج تے میرا ہر ایک عملی اس کتاب دے اندر درج کر دیتا گیا ہے اللہ اے چھوٹے چھوٹے گناہ جڑے میں دنیا تو چھپ کے کر داریا وہ بھی میرے نامہ اعمال دے اندر لکھ دیتے گئے نے چھوٹی تو چھوٹی نیکی جنوں میں حقیر جان کے چھڑ دندا سی اللہ وہ بھی اس نامہ اعمال دے اندر لکھ دیتا گیا ہے حضرت جی اس واسطے حدیث پاک دے اندر سبق ملدا ہے کہ کسے بھی نیکی نو چھوٹی سمجھ کے حقیر سمجھ کے کدی بھی چھڑو نہ تے کسے بھی گناہ نو چھوٹا سمجھ کے حقیر سمجھ کے کرن دی کوشش نہ کرو تسی نہیں جان دے کہ تواڈے چھوٹے چھوٹے عمل دا وزن بھی کل قیامت والے دن کیتا جائے گا آئیے ذرا نبی علیہ السلام دا فرمان سماعت کیجئے کہ جگاں دے پیر امام کائنات رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا دنیا کائنات دے لوگوں کل قیامت دا دن ہوئے گا اللہ جڑا ترازو لگائے گا اللہ جس میزان نو مقرر کرے گا اس نامہ اعمال دے وچوں رائی دے ذرے برابر بھی اگر نیکیے وہ بھی ترازو دے اندر رکھ دیتی جائے گی اگر ذرہ برابر برائیے تو وہ بھی نامہ اعمال دے اندروں اٹھا کے اس ترازو دے اندر رکھ دیتی جائے گی آئیے ذرا غور کرنا اللہ رب العالمین دا قرآن اے قرآن دا تیسرا مقام اللہ فرما رہے نے دنیا کائنات دے لوگوں بسم اللہ الرحمن الرحیم والوزن یومئذ الحق فمن ثقلت موازینہ فاولئک هم المفلحون اللہ فرما رہے نے کہ اس روز اعمال دا تلنا حق ہے اور جنہ لوگاں دے اعمال وزنی ہو گئے جنہ دے عمل پاری ہو گئے فَأُولَئِكَ هُمُ الْمُفْلِحُونَ وہ لوگ نجات پا جان والے وہ لوگ کامیاب ہو جان والے تے اگلے مقام تے اللہ فرما رہے نے وَمَنْ خَفَّتْ مَوَازِينُهُ فَأُولَئِكَ الَّذِينَ خَسِرُوا أَنفُسَهُمْ بِمَا كَانُوا بِآيَاتِنَا يَظْلِمُونَ اور اللہ فرماندے نے جنہ لوگاں دے وزن ہلکے ہو گئے یعنی کہ نیکیاں دے وزن کٹ ہو گئے اللہ فرماندے نے انہاں نے اپنے آپ نو خسارے وچ پا لیا انہاں نے اپنے آپ نو کاٹے دے اندر پا لیا او جڑے لوگ سن ساڈیاں آیتاں دے نال نا انصافی کر دے رہے حضرت جی ہن اس آیتاں نو اپنے سامنے رکھ کے سوچئے کہ میں 30 سال دی اپنی گزری ہوئی زندگی نو سامنے رکھاں میں جڑی 40 سال دی زندگی گزار لئیے 50 سال دی
زندگی میں اس دنیا دے اندر گزار لئیے، کیا میرے نامہ اعمال دے اندر نیکیاں زیادہ نے یا کہ برائیاں زیادہ نے؟ حضرت جی بندے دا ضمیر بندے دا جج ہویا کردہ ہے، بندے دا ضمیر انہوں دس دے گا کہ صبح تو اٹھے آئیں تے کتنیاں نمازاں دا کیتیاں نے، بندے دا ضمیر دا جج ہویا کردہ ہے، بندے دا ضمیر دا فیصلہ کر دے گا کہ صبح اٹھے آئیں تے کنیاں برائیاں کیتیاں نے، اے دا ضمیر انہوں دس دے گا صبح تو شام تک کنیاں نیکیاں کیتیاں نے۔ حضرت جی اسی تے اپنے ایک دن دا حساب نہیں کر سکدے، لیکن کل قیامت دا دن ہوئے گا، زندگی دا ہر ایک دن اللہ کھول کے دے سامنے رکھ دین دے، اے راتاں جڑیاں تنہائی دے اندر گزریاں، اے دن جڑے برائیاں دے اندر گزرے، اللہ ہر ایک ایک چیز نو کھول کے اس بندے دے سامنے کھر دین دے۔ آئیے ذرا نبی علیہ السلام دا فرمان سنیے، جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم۔ حضرت جی توجہ میری طرف رکھنا، بڑیاں اہم باتاں، وقت بڑا تھوڑا ہے، میں سبق اپنا سنانا چاہنا۔ حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ حدیث دے راوی نے فرماندے نے کہ نبی علیہ السلام نے فرمایا، اے میرے صحابہ دی جماعت، اے میرے مومن بندیاں دی جماعت، کل قیامت دا دن ہوئے گا، اگر کسی بندے دی ذرہ برابر نیکی گناہاں تو زیادہ ہو گئی، نیکی ذرہ برابر گناہاں تو زیادہ ہو گئی، نبی پاک نے فرمایا داخل الجنہ، اس بندے نو جنت دے اندر داخل کر دیتا جائے گا۔ تے اے دے دوسرا اے دا جڑا پہلو دیکھیا جائے، نبی پاک نے فرمایا اگر برائی ذرہ برابر گناہاں تو ود گئی تے اس بندے نو داخل النار، اس بندے نو اگ دے اندر داخل کر دیتا جائے گا۔ حضرت جی پتہ چلدا ہے کہ ہر ایک اعمال دا وزن کیتا جائے گا، ہر ایک نیکی نو میدان محشر دے اندر تولیا جائے گا، ایک ایک نیکی نو نامہ اعمال دے اندروں اٹھا کے میزان دے اندر رکھ دیتا جائے گا، اور بندے دے نال کوئی بھی نا انصافی نہیں ہوئے گی۔ آئیے ذرا غور کرنا، توجہ کرنا کہ آج تے جناب نیکی کرن لگیاں سی سوچ دیاں کہ شاید ایک نیکی دی کی حیثیتیں، کل قیامت دا دن ہوئے گا، ایک ایک نیکی دی قدر و قیمت دا پتہ چل جائے گا۔ جگاں دے پیر رب دے حبیب نبی علیہ السلام نے فرمایا کل قیامت دا دن ہوئے گا، ایک بندہ اللہ دی بارگاہ دے سامنے پیش کیتا جائے گا، تے بندہ اپنے رب دے حضور کھڑا ہوئے گا، سارا نامہ اعمال دیکھیا گیا، حساب و کتاب کر لین تو بعد اللہ اپنے بندے نو فرمان دیا، میرے بندے ایک نیکی اج تیری گھٹ دی پئیے، کم ہوندی پئیے، ایک نیکی لیا میں تینوں جنت دے اندر داخل کر دینا وا۔ بندہ ایک نیکی دی تلاش، آج دے بندہ کہندا ہے نیکی دی کی حیثیت ہے، نیکی نظر جو نہیں نہ آ رہی، لیکن کل قیامت دا دن ہوئے گا، ایک ایک نیکی دا مول پئے گا۔ اللہ فرمان دے بندے صرف ایک نیکی، بندہ ہن رشتہ داراں دے کول جائے گا، والدین دے کول، دوست احباب دے کول کہ یار میری ایک نیکی گھٹ دی پئی ہے، صرف ایک نیکی مینوں دو تاکہ میری نجات ہوئے، میں جنت دے اندر چلا جاواں۔ حضرت جی نبی علیہ السلام نے فرمایا کہ بندہ مارا مارا پھر رہا ہوئے گا، ایک نیکی نہیں ملے گی، ایک نیکی دی تلاش کے اندر تریا پھرے گا، لیکن آج کسی مسلمان بھائی نو السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ کہہ دینا، نبی علیہ السلام نے فرمایا 30 نیکیاں اس بندے دے نامہ اعمال دے اندر لکھ دتیاں جاندیاں۔ تے نبی پاک نے فرمایا کہ جڑا بندہ ایک مرتبہ میرے تے درود پڑھ لیندا ہے صلی اللہ علیہ وآلہ وسلم، اللہ 10 نیکیاں اس بندے دے نامہ اعمال دے اندر لکھ چھڑ دینے۔ اے نیکیاں کٹھیاں کیجئے، اے دنیا دار الامتحان ہے، دار العمل ہے۔ اللہ نے امتحان دا ٹائم شروع کر دیتا کہ جدوں انسان بلوغت دے اندر پہنچیا، بالغ ہویا، اللہ نے پھر ایدے اعمال نو لکھوانا شروع کر دیتا، ایدیاں نیکیاں، ایدیاں برائیاں، ایدیاں حسنات، ایدے صدقات و خیرات، ہر چیز اللہ لکھ رہے نے۔ اج موقع ہے ساڈے کول کہ آج نیکیاں کر لیے، اس دنیا دے اندر
اس دنیا فانی دے اندر نیکیاں کر لیے. آئیے ذرا غور کرنا حضرت جی، اے دنیا دی زندگی بڑی مختصر زندگی ہے، دار الامتحان دار العمل انہوں کے آگے آئے. اسے ہی دنیا دے اندر اج نیکیاں کران گے تے کل قیامت دا دن ہوئے گا اے چھوٹے چھوٹے اعمال ساڈے وزن دے اندر شامل کر دیتے جان دے. تے اہل دل نے بڑی پیاری ترجمانی کر دیتی ہے کہ دنیا دی زندگی دے اندر نیکیاں کر لیں، اج زندگی سخاوت کر لیں، اج زندگی نمازاں پڑھ لیں، اج زندگی چھوٹے چھوٹے اعمال کر کے اپنے رب نو راضی کر لیں. اج زندگی اللہ نے موقع دیتا ہے. حضرت جی جڑی پچھلی زندگی گزر گئی اسی تے دا حساب و کتاب نہیں کر سکتے. ہونی کوشش کریے کہ جڑی اگلی زندگی گزرے وہی اچھی گزر جائے، اسے زندگی دے اندر ہی نیک اعمال کر لئے. حضرت جی بڑی پیاری گل توجہ کرنا، غور کرنا، توجہ کرنا کہ آقا علیہ الصلوۃ والسلام دا فرمان ہے. اس سے پہلے ذرا میں ایمان تازہ کر دینا چاہنا کہ دنیا دے اندر زندگی گزار دیا ہویا انسان نو کیڑے اعمال کر لینے چاہیے نے، اللہ نو راضی کر لینا چاہیے. نمازاں صدقات و زکات بھی ادا کر لینے چاہیے نے. او پڑھ لے نماز ادا کر لے زکات نو، نیکیاں دے بیج بیجی اٹھ ادھی رات نو. او کچھ نہ کمایا ویلا ستیاں لگا لیا، اٹھ جاگ پیارے ویلا موت نیڑے آ گیا. اللہ اکبر کبیرہ. حضرت جی زندگی ہے بڑی مختصر زندگی ہے. اس دنیا تو ہر بندے نے چلے جانا ہے، وہ چھڑ جانا جہان اڑیا. سوچی گل بات نو او نبی سلیمان حکم او جنہ تے چلا گیا. اٹھ جاگ پیارے ویلا موت نیڑے آ گیا. اور ٹہنی تے نہیں رہنی صدا پھلاں دی بہار ہوئے، صدا نہیں ہو محفلاں تے صدا نہیں ہو یار ہوئے. او صدا نہیں ہو تینوں کہنا شاکر گناہگار ہوئے. او جیڑا آ کے تے تینوں واز سنا گیا. اٹھ جاگ پیارے ویلا موت نیڑے آ گیا. اور مقصد کیے اس دنیا دا دار الامن دا مقصد کیے او کلے آسی رب تینوں نیکیاں کمان نو، ایتھے آ کے روج بیٹھا کھان تے ہنڈان نو. او دنیا دا نشہ تیرے، او دنیا دا نشہ تیرے ہوش نو بلا گیا. اٹھ جاگ پیارے ویلا موت نیڑے آ گیا. حضرت جی اگر چاہندے ہو کہ کل قیامت دا دن ہوئے نامہ ایمال بھی اچھا ہوئے تے رب دے نال ملاقاتاں بھی ہو جان، رب دا دیدار بھی نصیب ہو جائے، تے آئیے ایک بات جڑی میں بیان کرنا چاہنا، کیونکہ ایمان والا ہر بندہ ہی چاہندا ہے کہ اسی اپنے رب دا دیدار کریے. کیوں بھئی ہر بندے دی خواہش ہے نا. تے آئیے ذرا اے طریقہ او دا ایڈریس او دا پتہ اللہ رب العالمین دا قرآن دس رہا ہے کہ ایمان والیو اگر چاہندے ہو کل قیامت والے دن اور رب نو ملو تے رب تواڈے تے راضی ہوئے، رب تواڈے تے خوش ہوئے، پھر کرنا کی ہوئے گا؟ اللہ نے خود ہی اپنا پتہ دس چھڑیا ہے، خود ہی اللہ نے رستہ بیان کر دیتا ہے. فرمایا بسم اللہ الرحمن الرحیم فمن كان يرجو لقاء ربه فليعمل عملا صالحا ولا يشرك بعبادة ربه أحدا. اللہ فرما رہے نے اے میرے بندے جڑا بندہ چاہتا ہے فمن کان یرجو لقاء ربہ، جڑا بندہ چاہتا ہے کل قیامت والے دن میں اپنے رب دے نال ملاقات کراں.
اللہ اکبر، کیسا منظر ہے کہ اللہ خود ہی فرما رہے نے کہ جدوں مومن بندے میرے نال ملاقات کرن دے، میرا دیدار کرن دے، اللہ جی پھر کرنا کی ہوئے گا؟ فرمایا فمن کان یرجو لقاء ربہ فَلْيَعْمَلْ عَمَلًا صَالِحًا وَلَا يُشْرِكْ بِعِبَادَةِ رَبِّهِ أَحَدًا۔ اور دنیا کائنات دے لوگوں پھر نیک اعمال کرنے ہون دے، اچھے اعمال کرنے پین دے، وَلَا يُشْرِكْ بِعِبَادَةِ رَبِّهِ أَحَدًا، تے رب دی ذات دے اندر، رب دی صفات دے اندر شرک نہیں جے کرنا، بِعِبَادَةِ رَبِّهِ أَحَدًا، اور عبادت کرنی ہے تے اپنے کلے اس رب دی کرنی ہے۔ اللہ نے یہ رستہ دسن تو بعد اللہ نے پہلے اپنی ملاقات دا ذکر کیتا کہ جڑے بندے چاہندے نے کہ اسی اپنے رب دے نال ملاقات کریے، صرف 3 چیزاں بیان کیتیاں نے کہ اعمال کرنے نے، اچھے اعمال، صالح اعمال، ولا یشرک بعبادت ربہ احدا، تے رب دے نال کسی نو شریک نہیں بنانا، بعبادت ربہ احدا، اور اپنے رب تو سوا کسی دی عبادت نہیں کرنی۔ گویا کہ قرآن پیغام دے رہا ہے جس بندے نے انہاں چیزاں تے عمل کر لیا، کل قیامت دا دن ہوئے گا، رب کدی اپنے بندے نہ جھوٹا وعدہ نہیں جے کردا، کل قیامت دا دن ہوئے گا جڑا بندہ اے اعمال کر کے جائے گا رب دے نال ملاقات کرے گا، اس بندے دے نال ملاقات ہوئے گی۔ آئیے ذرا غور کرنا، توجہ کرنا، نبی علیہ السلام دا اور فرمان سنیے، حدیث پاک دے اندر موجود ہے، حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ حدیث دے راوی نے، نبی علیہ السلام نے فرمایا نا، اے میرے صحابہ، کل قیامت والے دن بندے دے ہر ایک بول دا وزن ہوئے گا، اے دے ہر ایک عمل دا وزن ہوئے گا، گویا کہ اے دے جسم دا بھی وزن ہوئے گا۔ حدیث پاک دے اندر وضاحت مل دیئے کہ نبی علیہ السلام دے پیارے صحابی حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ ایک مرتبہ نبی پاک نے کسے کام دی غرض دے نال پیجی آئے تے درخت دے اوپر چڑے ہوئے نے تے دیگر صحابہ نیچے کھڑے دیکھ رہے نے تے ادھروں جناب ہوا دا جھونکا آیا، حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ ایک کمزور جے جسم دے مالک صحابی رسول نے، ماڑی جی جانے کمزور پنڈلیاں تے چھوٹے جے قد دے صحابی درخت تے چڑے نے، ہوا دی وجہ کر کے انہاں دی پنڈلی مبارک تو کپڑا ہٹے آئے تے صحابہ اکرام پتلیاں کمزور پنڈلیاں ویکھ کے آپس دے اندر مسکران لگ پئے۔ نبی پاک نے ویکھیا تے فرمایا، اے میرے صحابہ، کیا تسی نہیں جان دے کل قیامت دا دن ہوئے گا، بندے دے جسم دا بھی وزن ہوئے گا، بندے دے ہر قول اور فعل دا بھی وزن ہوئے گا۔ آقا فرماندے، اے صحابیوں، کل قیامت دا دن ہوئے گا، احد پہاڑ نو ایک پلڑے دے اندر رکھ دیتا جائے، میرے عبداللہ دی ایک پنڈڑی ایک پلڑے دے اندر رکھ دیتی جائے۔ نبی پاک نے فرمایا، صحابیوں، منو اس رب دی قسم ہے، میرے عبداللہ دی ایک پنڈلی دا وزن احد پہاڑ تو ود جائے گا، زیادہ ہو جائے گا۔ گویا کہ بندے دی ہر ایک اعمال دا، قول دا، جسم دا وزن ہوئے گا تے بندہ آج دنیا دے اندر کہندا ہے کہ جناب میرا بڑا وزن، اور میرے سامنے کون کھڑا ہو سکتا ہے، میری بڑی پاور، میری بڑی قوت، میری بڑی طاقت، میں تھانے جاواں ایسا چو میرے گے کھڑا نہیں ہو سکتا، میرا بڑا بھار ہے، میرا بڑا وزن ہے۔ اور نبی پاک علیہ السلام نے فرمایا، اللہ تواڈے جسماں وال نہیں ویکھے گا، اللہ تواڈی خوبصورتی وال نہیں ویکھے گا، اللہ تواڈے تقوی اور تواڈے نیک اعمال وال ویکھے گا۔ نیک اعمال ہی نہیں تے بندہ کردا پھرے کہ میں میرا بڑا روب ہے، میری بڑی شخصیت ہے، میں فلاں۔ کل قیامت دا دن ہوئے گا، ہر ایک چیز دا عمل جڑا ہوئے گا دا وزن کیتا جائے گا اور پتہ چل جائے گا۔ نبی علیہ السلام نے فرمایا کہ کل قیامت دے دن میدان محشر دے اندر اللہ دی بارگاہ دے اندر ایک بہت موٹا تازہ جسمانی طور تے بڑا مضبوط بندہ آئے گا، دیکھن نو تے لگے گا کہ یار واقعی اللہ نے بڑی صحت و تندرستی
بڑا جسم عطا کیتا ہے، لیکن نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا قرآن دی آیت پڑھو فلا نقیم لہم یوم القیامت وزنا، کل قیامت دا دن ہوئے گا اللہ تواڈے جسماں دے وزن نو نہیں ویکھے گا بلکہ تواڈے اعمال دے وزناں نو تولیا جائے گا۔ آئیے ذرا غور کرنا، انسان چاہتا ہے کہ شاید میں بڑے مکان بنا لے، دکاناں بنا لیاں، پلازے بنا لے، شاید میرے نامہ اعمال دے اندر بڑیاں وزنیاں ہوندیاں، نہیں بلکہ انسان دے عمل جڑے نے کر لے نے انہاں دا اعمال وزن ہوئے گا۔ آئیے ذرا حدیث پاک سننا کہ نبی علیہ الصلوۃ والسلام، حق علیہ الصلوۃ والسلام دے پیارے صحابی حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے کہ نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا صحیح البخاری دے اندر کل قیامت دا دن ہوئے گا، ایک بندہ آئے گا اے دے 99 رجسٹر ہون دے گناہاں والے برائیاں والے، اللہ فرمان دیا ہے میرے فرشتوں میرے بندے دا حساب و کتاب شروع کیتا جائے، ہن اس بندے دے ہر ایک عمل دا وزن کیتا جائے گا، 99 رجسٹر بندے دے برائیاں والے انہاں دے اندر گناہ لکھے نے تے اللہ دی طرفوں بندے تے فیصلہ کر دیتا جائے گا، لیکن رب تے پھر بھی اپنے بندے دے نال بڑا پیار کردا ہے، اللہ تے پھر بھی اپنے بندے نو کسے بھی شرط جنت دے جہنم چوں کڈ کے جنت دے وچوں کڈ کے جہنم نہیں جے بھیجنا چاہندے، اللہ فرمان دیا فرشتوں دوبارہ چیکنگ کیتی جائے، دوبارہ دیکھیا جائے، ہو سکتا ہے میرے بندے دی کوئی نیکی نظر آ جائے، ہو سکتا ہے کوئی ایسا عمل مل جائے جے دی وجہ کر کے میرا بندہ جہنم تو بچ جائے۔ تلاش کردیاں ایک چھوٹا جہا ٹکڑا ملے گا، ایک کاغذ دے ٹکڑے تے لکھیا ہوئے گا اشہد ان لا الہ الا اللہ و اشہد ان محمدًا عبدہ و رسولہ۔ اے فرشتے کہن دے اللہ جی اور تے کچھ نہیں ملیا، اس بندے دے نامہ اعمال دے اندر ایک کاغذ دا ٹکڑا ملیا ہے جے دے اتے شہادتین لکھی ہوئی ہے، کی لکھیا ہے اشہد ان لا الہ الا اللہ، میں گواہی دینا وا کہ رب تو سوا کوئی عبادت دے لائق نہیں، میں گواہی دینا وا رب تو سوا کوئی معبود نہیں، تے میں گواہی دینا وا کہ اللہ دے آخری نبی محمدً عبدہ و رسولہ، اور محمد اللہ دے بندے اور آخری رسول نے صلی اللہ علیہ وآلہ وسلم۔ حضرت جی اللہ فرمان دیا ہے میرے فرشتیوں ہن میرے بندے دے اے سارے رجسٹر ایک نامہ اعمال اے دے ایک پلڑے دے اندر رکھ دیتے جان، اور اس لا الہ الا اللہ والی پرچی نو ایک پلڑے دے اندر رکھ دیتا جائے۔ نبی پاک نے فرمایا جڑا بندہ سچے عقیدے دے نال رب دی توحید دا اقرار کردا ہے، نبی پاک دی رسالت نو تسلیم کر لیندا ہے، تے کل قیامت دا دن ہوئے گا اے لا الہ الا اللہ والا جملہ اتنا وزنی ہو جائے گا 99 رجسٹر برائیاں والے ایک پاسے رکھ دیتے جان دے، لا الہ الا اللہ والی پرچی ایک پلڑے دے اندر رکھ دیتی جائے گی۔ جگہ دے پیر نے فرمایا کہ جناب لا الہ الا اللہ والا پلڑا 99 رجسٹراں تو وزنی ہو جائے گا، تے اللہ فرمان دے فرشتیو میرے اس بندے نو جنت دے اندر داخل کر دو۔ بندہ لا الہ الا اللہ ایدی بنیاد تے کل قیامت دن جنت دے اندر داخل ہو جائے گا۔ اور حضرت نوح علیہ السلام جدو دنیا تو جا رہے سن اپنے بیٹے نو یہی تلقین کی تھی، بیٹا لا الہ الا اللہ اینو کدی نہ چھڑنا، اللہ دے نال کسے نو شریک نہ بنانا، کیونکہ اے دے اندر فلائے۔ اور نبی علیہ السلام نے فرمایا نا کہ کل قیامت والے دن دنیا آخرت دے سارے خزانے ایک پلڑے دے اندر رکھ دیتے جان، پھر بھی لا الہ الا اللہ دا مقابلہ ہی نہیں کر سکندے۔ آئیے ذرا غور کرنا کہ بندے دا ہر ایک فعل قول تولیا جائے گا۔ قرآن کہہ رہا ہے ما یلفظ من قول الا لدیہ رقیب عتید،
بندہ اپنی زبان دے اندروں جو بول نکال دائے اللہ فرماندے نے اسی انہوں لکھی جا رہے ہیں فرشتے لکھی جا رہے ہیں اور ایدے سارے بول کل قیامت والے دن ایدے سامنے آ جان دے اج تے بندہ کہندا ہے زبان بڑی لمبی ہو گئی نہ ایدی زبان تو ہمسائے محفوظ نے نہ مسجد دا امام خطیب محفوظ ہے نہ رشتہ دار محفوظ نے نہ دوست احباب محفوظ نے زبان چو جدوں بھی بول کر دے اللہ دی قسمیں سینے کلیجیانو چیر دین والے بول ایسے زخم لگاندا ہے کہ جڑے کدی بھی ختم نہیں ہوندے بندہ سوچدا ہے کہ شاید میرے بولنا دی کی اہمیت ہے یہ کون پوچھن والا ہے اللہ فرماندے نے ما یلفظ من قول الا لدیہ رقیب عتید تیرے ایک ایک بول دا وزن کیتا جائے گا اسی لکھوا رہے ہیں کل قیامت والے دن تیرے سامنے پیش کیتا جائے گا اللہ دی قسمیں دلان دے اندر اتنا بغض ہے حسد ہے کینہ ہے کہ صفان دے اندر کٹھے نمازاں پڑھنے والے ایک دوسرے دے بارے دل صاف نہیں زبان دے اندروں جدوں بھی بول دینے برا بول دینے جدوں بھی بول دینے سینے نو چیر دن دینے اللہ دی قسم نبی علیہ السلام نے فرمایا ایمان والیو جب تک تو اڈے دلان دی صفائی نہیں جب تک ایدے اندروں بغض حسد کینہ ختم نہیں ہوئے گا اللہ دی قسم نبی پاک نے فرمایا تو اڈے نیک اعمال بھی تو انہوں فائدہ نہیں دین دے اس واسطے ضرورت اس امر دی ہے کہ اپنے دل نو پاک صاف کیتا جائے اپنے ایک ایک بول نو سوچ سمجھ کے بولیا جائے کہ میرا بول کوئی آہستہ بول نہیں میرے بول کوئی بے قدر و قیمت والا نہیں بلکہ کل قیامت دے دن ادا وزن کیتا جائے گا اور پتہ چل جائے گا آئیے ذرا آخری حدیث مبارکہ کہ نبی علیہ السلام نے فرمایا کہ آقا علیہ السلام دا فرمان صحیح بخاری دے اندر کہ کیوں نہ ہوئے نبی علیہ السلام نے فرمایا کہ ایسے جملے میں صحابہ اکرام کا دساں کہ جڑے زبان تے بڑے معمولی نے بڑے آسان نے پڑھنے بہت ہی آسان نے لیکن کل قیامت دا دن ہوئے گا میزان دے اندر انہاں دا بہت زیادہ وزن ہوئے گا آئیے ذرا غور کرنا آخری حدیث پاک ہے نبی علیہ السلام آقا علیہ السلام دا فرمان صحیح البخاری دے اندر آقا فرمان دینے کلمتانی خفیفتانی علی اللسان ثقیلتانی فی المیزان حبیبتانی الی الرحمن سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم نبی پاک نے فرمایا ہے دنیا کائنات دے لوگوں اے میرے صحابہ یہ ایسے جملے نے جڑے زبان تے بڑی آسان نے لیکن آسمانہ والے رب نو بہت زیادہ محبوب نے تے کل قیامت دا دن ہوئے گا میزان دے اندر انہاں دا بہت زیادہ وزن ہوئے گا ابن ماجہ دی روایت نبی علیہ السلام نے فرمایا کہ جدوں ایمان والے بندے اپنے اعمال دی وجہ کر کے جنت دے اندر داخل کر دیتے جان دے جنتی لوگ جنت دے اندر چلے جان دے اپنے اعمال دی وجہ کر کے دنیا دے اندر چل دیاں پھر دیاں فارغ وقت دے اندر بندہ پڑھدا رہے سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم اے جملے بڑے آسان نے لیکن رب نو بڑے پسند نے میزان دے اندر انہاں دا وزن بھی بہت زیادہ ہوئے گا اے جنتی لوگوں جنت دے اندر چلے گئے تے اللہ فرمان دیا جنتی لوگوں آج میرا ایک وعدہ سی میں تواڈے نال پورا کرنا چاہنا جنتی لوگ کہن دے اللہ سونیا جنت دے اندر آ گئے ساریاں نعمتاں مل گئیاں اللہ تو ساڈے تے بڑیاں مہربانیاں کیتیاں ساڈے اعمال دا وزن زیادہ کر کے سانو جنت دے دتی ہے اللہ سانو ہور کی چاہیے اللہ فرمان دے دنیا کائنات دے لوگوں او جنتی لوگوں میں ایک وعدہ تواڈے نال پورا کرنا چاہنا کہ آج جنتی لوگاں نو میں آسمانہ دا رب اپنا دیدار کراواں گا اس جنت دے اندر جڑے جنتی لوگ جنت دے اندر چلے جان دے اور جنتی اعمال کیڑے نے کہ ہر ایک قول فعل عمل دا وزن ہوئے گا وزن دی بنیاد تے اعمال جدوں ذرہ برابر بھی گناہ کٹ ہو گئے نیکی زیادہ ہوگی نبی پاک نے فرمایا داخل الجنہ اور سوچ سمجھ کے برائی کیجئے اگر برائی رائی دے دانے دے برابر ذرہ برابر بھی نیکیاں تو زیادہ ودگی نبی پاک نے فرمایا اس بندے نو داخل النار
اگ دے اندر داخل کر دیتا جائے گا۔ اس واسطے حضرات محترم سیانے کہندے نے کہ بولن تو پہلے سوچ لو، پہلے تولو، سوچو پھر بولو۔ اس واسطے اپنے ہر ایک عمل، قول اور فعل نو دیکھیے اور کوشش کیجئے کہ ایسے اعمال کریے کہ کل قیامت دا دن ہوئے، رب دے نال ملاقات بھی ہوئے، رب دا دیدار بھی ہوئے اور جنت دا داخلہ بھی مل جائے، جنت دا داخلہ مل جائے اور سارے اسی طرح جنت دے اندر ہون۔ اور محبت دے دو شعر میں سنا دینا چاہنا کہ جنت دا جدو منظر ہوئے گا اللہ اپنے بندیاں نو دیدار کرائے گا۔ واہ خوب نظارے جنت دے، واہ خوب نظارے جنت دے، میٹھے جام پیارے جنت دے، واہ خوب نظارے جنت دے، انج تخت سونے دے لگے نے جویں ہیرے موتی سجے نے، انج تخت سونے دے لگے نے جویں ہیرے موتی سجے نے، واہ محل مینارے جنت دے، واہ خوب نظارے جنت دے۔ اللہ رب العالمین دا قرآن اعلان کر رہا ہے، فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم، ان للمتقین مفازا حدائق وعنابا وکواعب اترابا وکأسا دہاقا لا يسمعون فیہا لغوا ولا کذابا جزاء من ربک عطاء حسابا۔ اللہ دے کولوں دعا ہے کہ جو کچھ بیان کیتا اللہ تعالیٰ صحیح معنی دے اندر کمی کوتاہی معاف کر کے اللہ سانو ایسے اعمال کرن دی توفیق عطا فرمائے کہ جنہ اعمال دا وزن زیادہ کر کے اللہ کل قیامت والے دن سانو جنت دا داخلہ نصیب فرمائے۔ فقیران آئے صدا کر چلے، صدا خوش رہو میاں دعا کر چلے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔